لوگوں کو اعلان فرما دیو، انہاں لوگوں کو اعلان کر دیجئے جنہاں لوگوں نے اپنی جاناں تے ظلم کر لے، جنہاں نے اپنی جاناں تے زیادتیاں کیتیاں، گناہ کر لے، ہن پچھتا رہے نے، اللہ معاف کرنگے یا نہیں کرنگے؟ ادھر زیادتیاں کر لیاں، اللہ پتہ نہیں معاف کرنگے یا نہیں کرنگے؟ ادھر قتل کر لے، ادھر اللہ پتہ نہیں معاف کرنگے یا نہیں کرنگے؟ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اللہ فرماندے نے میرے سونےو انہاں نو اعلان کر دیو، اعلان کر دیو۔ اے شروع اسلام اندر کچھ کافر لوگ، مشرک لوگ میرے پیغمبر دے کول آ گئے، آ کر کے کہنے لگے محبوب پیغمبر جڑا تسی بیان کر رہے ہو اے بالکل حقیقت ہے، بالکل سچ ہے، ایسے طرح بالکل درست ہے، لیکن اسی ایک سوال کرنا چاہنے ہاں اللہ دے محبوب پیغمبر، اسی ایمان تے لے کر کے آ جائیے لیکن ساڈے ایک سوال دا جواب دیو، اسی مومن تے بن جائیے لیکن ساڈی ایک دل دی خواہش ہے، ساڈیاں تمنا تے پوریاں کر دیو، اسی ایمان لے کر کے آ جائیے لیکن اسی قتل بھی کیتے، اسی زنا خوریاں بھی کیتیاں، اسی ظلم بھی کیتے، زیادتیاں بھی کیتیاں، اسی اللہ دیاں نافرمانیاں بھی کری کیتیاں۔ اللہ دے محبوب پیغمبر اے تے دسو اگر اسی ایمان لے کر کے آ جائیے، اگر اسی مومن بن جائیے، اگر اسی اسلام والے بن جائیے، کیا اللہ ساڑیاں او غلطیاں معاف کر دین گے یا نہیں کرن گے؟ اسی زمانہ جہلیت اندر بڑے بڑے قتل کیتے، بڑیاں بڑیاں غلطیاں کیتیاں، اے سن مکے دے کافر، اے سن مشرک لوگ میرے پیغمبر دے کول آ کر کے کہہ رہے نے سونےو اسی کلمہ تے پڑھ لئیے، ساڑے پچھلے عیباں دا کی بنے گا، انہاں قتلاں دا کی بنے گا، انہاں زیادتیاں دا کی بنے گا؟ اس مقام تے اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، میرے محبوب پیغمبر انہاں نو اعلان فرما دیو اے جڑے تواڈے کولوں سوال کر رہے نے، سونے ہو اسلام قبول کر لئیے، ایمان لے آئیے، مومن بن جائیے، ساڑیاں انہاں غلطیاں دا کی بنے گا، ساڑے انہاں گناہاں دا کی بنے گا؟ اللہ پتہ نہیں معاف کرن گے یا نہیں کرن گے؟ اللہ ذوالجلال والاکرام نے قرآن نازل فرمایا، فرمایا لا تقنطوا من رحمت اللہ، فرمایا سونے ہو اعلان فرما دیو تسی کلمہ پڑھ لو مسلمان ہو جاؤ، تسی کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ۔ فرمایا لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمتوں مایوس نہیں ہونا، جدو تسی کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ گے، اللہ دا جناب ایمان، اللہ دیوتے ایمان لے کر کے آ جاؤ گے، کلمہ پڑھ کر کے مسلمان ہو جاؤ گے، اللہ تواڈے سارے گناہاں نو معاف فرما دین گے۔ کلمہ پڑھ کر کے ہوئے مسلمان ہونا، اے لوگ بڑے پریشان ہیں اللہ دے نبی اسی کلمہ دے پڑھ لئیے، تسی حقیقت دے اندر صحیح بیان کر رہے ہو لیکن سانو بھی ایک ٹینشن ہے، پریشانی ہے، اے پریشانی نو دور کر دیو۔ میں تے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے سونے ہو انہاں نو کہو لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا، ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ اللہ فرماندے نے مایوس نہیں ہونا، پریشان نہیں ہونا، اللہ بہت بخشن والا، اللہ بہت غفور رحیم۔ اللہ فرماندے نے ان اللہ یغفر الذنوب جميعا، اگر سارے دے سارے ایمان لے آن میرے کولوں معافیاں منگ لین، میں اللہ دے تے ایمان لے کر کے آ جان، فرمایا انہاں دے سارے گناہاں نو معاف کر دیاں گا، انہاں دیاں ساریاں خطاواں نو معاف کر دیاں گا۔ ان اللہ یغفر الذنوب جميعا، اللہ فرماندے نے سارے گناہ معاف، انہو هو الغفور الرحیم، اللہ بہت زیادہ بخشن والے، بہت زیادہ رحم کرنے والے۔ لیکن کوئی ہوئے ایسا کوئی بندہ ہوئے اللہ دے کولوں معافی منگن والا ہوئے، کوئی ایسا نوجوان ہوئے کہ یار میں جدوں تک بے نماز رہا اج تو بعد میں بے نمازی نہیں بنا گا، اج تو بعد میں نمازی بن جانا، اس بندے واسطے بھی یہی اعلان ہے لا تقنطوا من رحمت اللہ۔ اج تک جڑا بندہ اللہ دیاں بغاوتاں کرنے والا اج او بھی اللہ دے کولوں معافیاں منگ لے، اللہ فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ، اللہ دیاں مسیتاں دے اندر اپنی زندگی نو بسر کرنے والا او دے واسطے بھی یہی اعلان ہے لا تقنطوا من رحمت اللہ۔ اج دا بے نماز آ جائے آ کر کے نمازاں پڑھنیاں شروع کر دے، او دے واسطے بھی یہی اعلان ہے لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ فرماندے نے آؤ تے صحیح او میں رب دے کول آؤ تے صحیح، او میں رب دے کول آؤ تے صحیح، میں رب تے انتظار کرنا،
کس ویلے میرا بندہ میرے کول آئے گا, کس ویلے آ کر کے مینوں منائے گا, کس ویلے آ کر کے اپنے گناہاں نو بیان کرے گا. اللہ فرماندے نے جدوں میرا بندہ اے گنہگار بندہ فرمایا بے نماز بندہ, گنہگار بندہ, ظلم زیادتیاں کرنے والا بے نماز بندہ جدوں میرے در تے آ جائے مینوں آ کر کہے کہ ربا پوری زندگی گزر گئی ہے بدی اندر, اللہ پوری زندگی گزر گئی ہے بے نمازی دی حالت اندر, اللہ پوری زندگی گزر گئی ہے اللہ تیریاں نافرمانیاں دے اندر. اللہ فرماندے نے جدوں میرے کول آ کر کے بیان کرے گا, جدوں مینوں آ کر کے گلاں کہے گا, اللہ فرماندے نے میں عرشاں تے بیٹھ کر کے خوش ہونا. اور بندہ میرے کول تے آیا, میرے کولوں آ کر کے معافیاں تے منگ رہا, میرے کولوں آ کر کے اپنے گناہاں نو تے بیان کر رہا. ایسا بندہ اللہ نو بڑا محبوب ہے, اللہ نو بڑا پسند ہے. اللہ نو وہ بندہ پسند نہیں ہے جڑا حداں پار کردا جائے, زیادتیاں تے زیادتیاں کردا جائے, گناہ تے گناہ کردا جائے, زیادتیاں تے زیادتیاں کردا جائے لیکن پھر رب دے کولوں معافیاں نہ منگے. اللہ نو ایسا بندہ پسند نہیں ہے. اللہ نو ایسا بندہ پسند ہے گناہ کرے تے رب دے در تے آ جائے, زیادتیاں کرے تے رب دے در تے آ جائے, نمازاں چھوڑے تے رب دے در تے آ جائے.